پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت گزریا کئی سالاں تھی ریاستی دہشت گردی کو سرکاری پالیسی کے طور تے کشمیری عوام کو ڈرانے اور دھمکانے دے واسطے استعمال کر رہا ہے۔ بدنام زمانہ بھارتی ایجنسیاں نہ صرف بھارت بلکہ بیرون ملک بھی مخالفین کو نشانہ بنانے دا خوفناک ریکارڈ رکھتی ہیں۔ انتہا پسند مودی دی قیادت وچ بھارت بیرون ملک اپنے سفارتخانیاں کو اپنے جاسوس سفارتکاراں دے بیس وچ خفیہ کاروائیاں دے واسطے استعمال کر رہا ہے۔ مودی دے بھارت سن کینیڈا وچ رہنے والے سکھ رہنما ہردیپ سنگھ نجر دے قتل کو یقینی بنانے دے واسطے ایک اور وسطائی ریاست اسرائیل دی پالیسی دے اوتے عمل درآمد کیتا ہے۔ معروف سویڈش سکالر اشوک سیوین دا ہردیپ سنگھ نجر دے قتل دے اوتے آخنا ہے کہ کینیڈا وچ مودی دی مافیا طرز دی کاروائیاں سن بھارت کو مغرب دی نظراں وچ ایک بدماش ریاست بنا کے دا ہے۔ ایک تازہ ٹویٹ وچ اشوک سیوین دا آخنا سا کہ سکھ رہنما دے قتل سن جس دا الزام کینیڈا سن بھارتی خفیہ ایجنسی نے اوتے لایا ہے، خالصتان تحریک کو پہلے تھی زیادہ مشہور کر کے دا ہے۔ پاکستان سن کینیڈا وچ سکھ رہنما دے قتل دے اوتے اپنے رد عمل وچ آخیا ہے کہ بھارتی دہشت گردی دا نیٹ ورک عالمی سطح دے اوتے بے نقاب ہویا ہے۔ پاکستانی دفتر خارجہ دا آخنا ہے کہ بھارتی جاسوس دے ہاتھوں کینیڈین سکھ رہنما دے قتل سن قابل اعتماد بین الاقوامی شراکت دار دے طور دے اوتے نوئی دہلی دی قابل اعتمادی دے اوتے سوالیہ نشان لا دیتا ہے۔ بھارت پاکستان اور کشمیری عوام دے خلاف اپنے ناپاک عزائم دے واسطے میڈیا، سائبر ٹیکنالوجی اور دہشت گردی کو بڑے ہائبرڈ ٹولز دے طور دے اوتے استعمال کر رہا ہے۔ پاکستان راہ دی طرف تے ٹارگٹ کلنگ اور جاسوسی دے ناپاک سلسلے دا نشانہ بنیا ہوا ہے۔ مودی دی طرف تے ہندوتوا نظریے دی حمایت کرنا مذہبی دہشت گردی دی ایک شکل ہے۔ مودی حکومت دی طرف تے کینیڈین سرزمین دے اوتے سکھ رہنما دا قتل بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی ہے۔ مودی حکومت اپنے ناپاک اقدامات اور ریاستی سرپرستی وچ دہشت گردی دے ذریعے علاقائی اور عالمی امن و استحکام دے واسطے بہت بڑا خطرہ بن رہی ہے۔ لہذا دنیا کو ہن اپنی مجرمانہ خاموشی توڑ کے بھارت دی ریاستی سرپرستی وچ ہونے والی دہشت گردی دے اوتے کھل کے بولنا چاہیے۔ عالمی برادری کو ہندوتوا دہشت گردی دا مقابلہ کرنے دے واسطے آگے آنا ہوسی۔